وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها إن كل محدثة بدعة كل بدعة ضلالة. وفي رواية كل زلالة في النار. أعوذ بالله من الشيطان
برادر محترم مولانا قاری عبداللہ صاحب، قاری عبدالوائز صاحب حفظ اللہ تعالی، انہوں نے حکم دی تعمیل کردے ہویا پہلی دفعہ تواڈے اس مرکز وچ حاضری دی سعادت حاصل ہو رہی ہے۔ اللہ حضرت قاری رحیم بخش صاحب رحمت اللہ تعالی علیہ دے درجات بلند فرمائے، جو انہاں دینی خدمات سر انجام دیتیاں اللہ اس نو قبول فرمائے اور ذخیرہ آخرت بنائے۔ مینوں حکم کیتا گیا ہے امام کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان سنائی جائے۔ او دل ہی نہیں جس دل وچ میرے نبی دا پیار نہیں، اور او بندہ اجے بغلت وچ ودا ہے ٹھنڈے پانی نال وضو کریندا ہے اپنے آپ نو تھکیندا ہے، دل وچ میرے نبی نال سچی محبت نہیں اس نو جنت دی ہوا ہی نہیں لگ سکدی۔ یہ شرط ہے، لازمی شرط ہے کہ اندروں باہروں اپنے ذات نالو، اپنے رشتہ دار تے اہلو عیال نالو، ساری کائنات نالو ود کے مخلوق جو پیار ہوئے تے حسین دے نام آ جائے۔ اللہ دی رحمت ہون آقا تے وی، انہاں دے گھرانے تے وی، انہاں دے صحابہ تے وی، انہاں دے چاڑ والے دے تے وی۔ میرے نبی دی شان انہاں دی عظمت لئی اتنا کافی ہے کہ انہاں دی شان وچ اللہ خود قرآن نازل کیتا ہے۔ میرے پیغمبر دی سیرت اور شان ولادت تو شروع بھی نہیں ہوتی اور وفات شریفہ تے ختم بھی نہیں ہوتی۔ اتنے اعلی عرفہ ہیں، ایک کانفرنس اور محفل تسی اتنے سجائی بیٹھے ہو، ایک محفل اللہ شان نبی ایک عالم اروا سجائی۔